میری معززات دینی بہنوں، قرآن مجید دی ایک آیت بینہ او دا ایک مختصر ابتدائی حصہ تلاوت کیتا ہے کہ محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم، کوئی اس بات دے اندر شک و شبہ نہیں، محمد کریم اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم اور محمد کریم صلی اللہ علیہ وسلم دی رسالت، نبوت من جانب اللہ ہونا اور آپ دی معصومیت تے اسلام دے بے بہا دلائل نے اج میں ایک ماہ مئی دے حوالے دے نال ایک جھلک پیش کرانگا۔ اج یاد رہے 6 شوال 1441 ہجری اور 2020 دے ماہ مئی دی 29 تاریخ دا جمعۃ المبارک ہے۔ میں اسلام دے ایک عظیم فاتح، عظیم حکمران، اللہ رسول دے نال محبت کرنے والے اور پیغمبر کائنات دی دتی ہوئی بشارتاں نو عملی جامہ پہنانے والے سعادت مند، خوش نصیب، اعلیٰ ترین شہرت دے مالک جناب سلطان محمد فاتح ترکی دے متعلق اج کچھ آپ حضرات دے سامنے گوش گزار کرنا چاہاں گا۔ اس تو قبل میں ذرا احادیث دی روشنی دے اندر نبی محترم صلی اللہ علیہ وسلم دے فرامین ایک دو آپ دے دامن دی زینت کرانگا بتوفیق اللہ الرحمن، تاکہ فرا بٹھائی جا سکے اور معاملہ اگلا آسانی دے نال دین دی روشنی دے اندر سمجھ آ سکے۔ جناب انس بن مالک رضی اللہ تعالی عنہ اے حدیث پاک بیان کرنے والے نے اور صحیح البخاری دی روایت ہے، حدیث نمبر 2800 اور 2799، دو روایات دا خلاصہ ملا کے میں آپ حضرات دے سامنے عرض کرانگا کہ ام حرام بنت ملحان رضی اللہ تعالی عنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خاندان دے وچوں دودھ دی خالہ لگ دیاں سن، اور ام حرام سیدنا انس بن مالک دی سکی خالہ سن۔ بیان کر دیا نے اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم میرے گھر تشریف لے آئے، آپ دوپہر نو آرام کر رہے سن، ذرا توجہ میری طرف رہے تاکہ تھوڑے وقت دے اندر میں اپنی گزارشات نو مکمل آپ دے سامنے پیش کرن دے اندر بتوفیق اللہ تعالی کامیاب ہو سکا کہ نام النبی صلی اللہ علیہ وسلم قریبا منی، پیغمبر کائنات علیہ السلام میرے گھر آ کے اکثر ملاقات فرمان دے، خالہ دے پاس سو جان دے، دوپہر دا آرام کر دے۔ ایک حدیث پاک صحیح البخاری چاہتا ہے کہ میں آپ دے ستیاں ہویا سر مبارک دے زلفاں نو پھولن لگ پیندی، جس طرح کوئی جواں تلاش کردا ہے، صفائی کردا ہے، اس طرح میں ادب دے نال پیغمبر کائنات علیہ السلام دے سر دے اندر ہاتھ مار دی۔ یہ اکثر و بیشتر ہوندا۔ ایک دن دی بات ہے، میرے پیغمبر آ کے میرے گھر دے اندر ستے صلی اللہ علیہ وسلم، قریبا منی ثم استيقظ وهو يضحك، آپ آرام کر دے دوپہر نو، اچانک نبی کائنات علیہ السلام اٹھے، اکھ کھلی، بیٹھے، آپ ہنس رہے سن، بڑا خوش چہرہ، بڑی خوشی دے آثار۔ قلت ما اضحکک یا رسول اللہ، میں عرض کیتا یا رسول اللہ تانوں کیوں ہاسا آیا ہے؟ میں قربان تسی کس وجہ تو ہسے جے کو خواب آئی ہے بڑی اچھی؟ فقال، آپ نے فرمایا جی اناس منی اناس من امتی عرضوا علیہ، مینو خواب دے اندر اللہ نے دکھایا میری امت دے کچھ
بہادر جوان نے جنہاں نو میرے تے پیش کیتا گیا وہ مینوں منظر دکھایا گیا یرکبون ھذا البحر الاخضر فرمایا وہ سمندر دے اندر سوار سن ادو سمندری کشتیاں وغیرہ کوئی زیادہ بہترین انتظام نہیں سی ہوندا اور خاص طور جنگی بحری جنگ دا تو کنسپٹ اس تو پہلے موجود ہی نہیں سی آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ وہ مینوں دکھائے گئے سمندر دی سطح دے اوپر اس طرح جناب وہ بڑے ٹور دے نال تے بڑی شان دے نال عزت دے نال ٹیک لگا کے انج بیٹھے کل ملوک علی الاسرہ غزاتن فی سبیل اللہ جس طرح بادشاہ اپنے تختہ دے اوتے بیٹھے ہوندے نے بڑی شان دے نال فرمایا اس طرح سمندر دی سطح تے وہ کشتیاں دی اندر بحری بیڑے دی اندر اللہ دی راہ دی اندر جہاد کردے ہوئے انہوں نے مینوں دکھایا گیا کہ وہ جا رہے سن ام حرام کہندیاں نے رضی اللہ تعالی عنہا قلت یا رسول اللہ ادعو اللہ ان یجعلنی منہم یا رسول اللہ دعا کرو اللہ پاک مینوں بھی انہاں دی اندر شامل فرما دے میں بھی اس لشکر دا حصہ بن جاواں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فدعا لہا فرما دیا نے میرے واسطے دعا کی تھی اللہ تینوں انہاں دے وچوں کرے ثم نام الثانیہ میرے پیغمبر انہیاں کو باتاں کر کے پھر سو جاندے نے ففعلا پھر کچھ دیر دے بعد اٹھے اور پہلے دی طرح اب ہنس رہے سن میں کہ ما اضحکک یا رسول اللہ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم تو انہوں کیوں ہنسی آ رہی ہے میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام نے فرمایا ویسا ہی جملہ فرمایا اللہ تعالیٰ نے منو دکھایا اناس من امتی عرضوا علیہ اس طرح فرمایا میری امت دے لوگ پیش کیتے گئے جڑے سمندر دی سطح تے بڑے ٹور دے نال بحری بیڑے دی اندر بیٹھے نے جس طرح بادشاہ تختاں دے اتے سج پھب کے بیٹھے ہوندے نے اور وہ جہاد دے واسطے جا رہے نے اللہ اکبر عرض کر دیا نے میں پھر درخواست کی تھی ادعو اللہ تعالیٰ ان یجعلنی منہم اللہ دے پیغمبر میرے واسطے دعا کرو اللہ منہوں نہ دے اندر فرمائے نبی کائنات علیہ السلام نے اس بار فرمایا انت من الاولین فرمایا جڑا پہلا لشکر جائے گا تو انہ دے اندر ہوئیں گی اس تو یہ پتہ لگا کہ ایک کئی ایک لشکر جانے سن فرمایا تو انہ دے وچوں ہوئیں گی فخرجت مع زوجها عبادت ابن صامت غازیا رضی اللہ تعالی عنہما صحیح البخاری دے الفاظ نے کہ سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ عبادہ بن صامت انہ دے شوہر سن انہ دی معیت دے اندر یہ میاں بیوی اس جہاد دا حصہ بنے اول ما رکب المسلمون البحر سب تو پہلے جڑے مسلمان اس سمندری سفر دے اندر گئے مع معاویہ بن ابی سفیان فلمن صارفو جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر سیدنا عثمان دے دور خلافت دے اندر جناب امیر معاویہ دی کمان دے اندر یہ سب تو پہلا بحری فوجی لشکر گیا بحری بیڑا تیار ہویا جناب عثمان غنی رضی اللہ عنہ خلیفہ ثالث دے دور دے اندر اور سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اس وقت مصر دے گورنر سن انہوں نے درخواست کی تھی تو اس درخواست کو عملی جامہ پہنان دی اجازت مل گئی چنانچہ انہوں نے میں عرض کرنا مزید وضاحت ہو جائے گی اگلی میری گفتگو دے اندر کہندے نے فلمن صرفوا من غزوتهم قافلین فسرعت عن دابتها تو یہ ام حرام بنت ملحان جس وقت سمندر دے وچوں نکلے بحری بیڑے چوں باہر آئے اس ویلے اپنے گھوڑیاں دے اوپر اونٹاں دے اوپر سوار ہونا چاہیا اس ویلے سوار ہون لگیاں یہ نیچے گر گئیاں انہاں دی گردن نو چوٹ لگی اور اللہ تعالیٰ نو پیاریاں ہو گئیاں اللہ تعالیٰ نو شہیدہ قرار دیتا گیا فوت ہو گئیاں میرے پیارے بھائیو اس حدیث نو امام بخاری رحمت اللہ تعالیٰ علیہ نے اپنی صحیح دے اندر کنی کو وری لے آندہ ہے کو اندازہ ہے 13 وری حدیث آئی ہے صحیح البخاری دے اندر 13 مرتبہ اور امام بخاری رحمت اللہ علیہ ہر مرتبہ مختلف باب بندے نے کتاب الجہاد و سیر دے اندر
اور مختلف مسائل ثابت کر دینے تو اللہ اکبر. اور صحیح البخاری دے اندر ایک روایت سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ دے کولو بھی ہے جو ان ام حرام بنت ملہان محترمہ دے شوہر نامدار سن. وہ خود بیان کر دینے کہندے نے یہ حدیث صحیح البخاری دی اندر 29-24 نمبر دے اندر موجود ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اول جیش من امتی میری امت دا سب تو پہلا لشکر یغزون البحر جو سمندری جہاد کرن گے قد اوجبوا اللہ تعالیٰ انہاں دے واسطے جنت واجب کر دے گا. سبحان اللہ. قالت ام حرام بنت ملہان رضی اللہ تعالی عنہا نے جس ویلے اے سنیا تو عرض کر دیا نے جی میں پچھلی حدیث دے اندر آیا جی دعا کرو اللہ مینوں انہاں دے وچوں فرما دے. پیغمبر کائنات نے فرمایا انتی فیہم تو انہاں دے اندر ضرور شامل ہوئیں گی. اللہ اکبر. پھر پیغمبر کائنات علیہ السلام نے فرمایا اول جیش من امتی یغزون مدینہ قیصر میری امت دا وہ لشکر جڑا سب تو پہلے قیصر روم دے شہر دے نال جنگ کرے گا سمندری سفر کرے گا مغفور لہم اللہ انہاں سارے انہوں معاف کر کے جنت عطا کرے گا. سبحان اللہ. قلتو انا فیہم ام حرام بنت ملہان کہندی ہے میں پھر عرض کیتا یا رسول اللہ سوال ہی آندا میں انہاں چوں ہی آنا میں بھی انہاں شامل ہوواں گی. اللہ اکبر. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تو انہاں دے اندر شامل نہیں ہوئیں گے پہلے لشکر دے اندر تو شامل ہوئیں گے. آپ نے فرمایا سی نا انتی من الاولین تو پہلیاں دے اندر جائیں گی. اے دوسرا لشکر ہوئے گا. معلوم ہویا روم دی سلطنت تے جننے حملے ہون گے سارے دے سارے مغفور لہم انہاں دے واسطے جنت واجب ہوئے گی مغفور ہون گے. اج بعض علماء اس بات کو سمجھے بغیر اپنی رائے ٹھونس دیندے نے کہ جی قسطنطنیہ فتح ہویا جدے واسطے بشارت سی ہو تو فتح ہویا ہی نہیں اس دور فلاں دور فتح ہویا ہی نہیں جنہوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قد اوجبوا انہاں واسطے جنت واجب ہے. انہاں دی اندر ام حرام بنت ملہان موجود نے انہاں دی اندر دیگر کبار صحابہ موجود نے. اللہ تعالیٰ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے انہاں سارے نو جنت دی بشارت عطا فرمائی سی. اے دا مطلب ہے کہ اس قسطنطنیہ یا کہہ لیجئے کہ اس شاہ روم دی طرف روم دی سلطنت دی طرف جتنے پیش قدمی کرنے والے لشکر نے سارے دے سارے جنتی نے اللہ دے فضل دینا فتح ہون تک. یہ حدیث پاک صحیح البخاری دی اندر میں عرض کر چکے ہیں. او دے علاوہ صحیح مسلم دی اندر 19-12 نمبر اور ابو داود شریف دے اندر 24-90 نمبر نسائی شریف دے اندر 31-72 نمبر ابن ماجہ شریف دے اندر 27-76 نمبر دارمی شریف دے اندر 24-65 نمبر دے اتے حدیث موجود ہے اور دیگر کتب دے اندر بھی یہ دے حوالے موجود ہیں. آئیے میرے قابل قدر بھائیو قسطنطنیہ یا قسطنطینیہ احادیث دے اندر اے دے نام ہوندے نے. بڑا مشہور ہے قسطنطنیہ نو جڑا فتح کرے گا او دے واسطے جنت ساڈے الفاظ نے. جڑا قسطنطنیہ نو فتح کرے گا او دے واسطے جنت دی بشارت. صحیح البخاری دی روایات جو میں پیش کر چکے آپ حضرات دے سامنے. بھائی فتح کرنا ضروری نہیں فتح تے ہونا انشاءاللہ. میرے پیغمبر نو جنیاں خواباں آئیاں سونے دیاں خواباں غلط ہو سکدیاں نہیں انشاءاللہ ساڈا ایمان ہے. مگر پہلا لشکر جان والا انہاں دی اندر شامل ہون والے نو بھی اللہ تعالیٰ دے پیغمبر نے فرمایا قد اوجبوا جنہ واسطے جنت واجب ہو گئی انت من الاولین تو انہاں پہلیاں دے اندر شامل ہوئیں گے. جزیرہ قبرص دے عیسائی میرے بھائیو انہاں دے اتے حملہ ہویا. قسطنطنیہ اے ترکی دی اندر او دو روم دی سلطنت علیحدہ سی. اس سلطنت دی اندر پیغمبر کائنات علیہ السلام دے
750 سال بعد جا کے فتح ہویا ہے، مگر ان احادیث دے پیش نظر ہر اسلامی حکمران اور جرنیل دی کوشش رہی، بار بار اس قسطنطنیہ تے حملہ کیتا، بار بار یلغارہ ہوئیاں، ہر ایک دی کوشش سی کہ سعادت میں پا لواں یا ان سعادت منداں دے اندر میں کہہ لیجئے میں شامل ہو جاواں۔ پہلا جہاد سیدنا عثمان رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نے 28 ہجری دے اندر کیتا۔ امیر معاویہ نے درخواست کی تھی، فرما روا سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو کہ جناب مینوں اجازت دیتی جائے میں ادھر یلغار کراں۔ اے اس ویلے میں عرض کر چکیا ایک گورنر سن مصر دے جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی طرفوں دوسرا حملہ 55 ہجری دے اندر روم دے دارالحکومت سلطنت دے اوپر سلطنت دے اندر جناب ہویا قسطنطنیہ دے اتے امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے اپنے دور خلافت دے اندر اس وقت سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ خلیفہ سن اور مسلمانہ دے حکمران و فرما روا سن۔ پہلا جس ویلے حملہ ہویا بنفس نفیس سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اس لشکر نو لے کے گئے سن اور انہاں دے جرنیل سن۔ دوسرا حملہ جس ویلے جناب امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے دور خلافت دے اندر ہویا اس ویلے انہاں نے اپنے بیٹے یزید بن معاویہ نو اس لشکر دا سپہ سالار بنایا سی۔ جی یزید بن معاویہ نو، یہ وہی یزید بن معاویہ جنہوں اتنی گالاں کڈیاں جاندیاں نے، جدے اوپر تبرہ کیتا جاندہ ہے، جدی شان دے اندر بہت زیادہ گستاخیاں اور سمجھا جاندہ جڑا یزید تے لعنت نہ کرے او دے اتے ہزارہ لعنت استغفر اللہ۔ شیعہ سنی سارے اس معاملے دے اندر اور بعض اہل حدیث پاگل ہوئے پہنے، اللہ سمجھن دی توفیق نصیب فرمائے۔ اس لشکر دے سپہ سالار جناب یزید بن معاویہ سن، اور اس لشکر دے اندر صحابہ کون سن جڑے زیر کمان سن؟ جناب میزبان رسول سیدنا ابو ایوب انصاری کہو رضی اللہ تعالی عنہ یہ دے اندر شامل سن۔ مسلمانہ دے اس لشکر دا حصہ سن جناب ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ، یہ دے اندر سن رسول اللہ دے چچیرے بھائی سیدنا عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ، یہ دے اندر شامل سن ام حرام بنت ملحان دے شوہر سیدنا عبادہ بن صامت رضی اللہ تعالی عنہ، یہ دے اندر شامل سن سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ۔ یہ سارے صحابہ زیر کمان سن۔ جس ویلے حملہ ہویا سیدنا ابو ایوب انصاری میزبان رسول مدینے جا کے جنہ دے گھر دے اندر رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اونٹنی رکی سی اور انہاں نو میزبانی دا شرف ملیا سی، اس جنگ دے اندر اے شہید ہوئے سن، اس حملے دے اندر زخمی ہوئے، پھر آخر شہید ہو گیا، فوت ہو گیا۔ انہاں نے وصیت کیتی سی کہ میری لاش نو تسی اگے لے کے جانا جتھوں تک فتوحات دا سلسلہ چلتا رہے اللہ نو منظور ہوئے، جتھوں تسی پلٹو آخر تے جا کے مینوں تسی دفن کرنا ہے، تاکہ میرا اے باڈی میرا جسم اے لاش بھی اللہ تعالیٰ دی راہ دے اندر جہاد سفر دے اندر توڑے نال ہم رکاب رہے۔ اللہ اکبر۔ ایک قسطنطنیہ دے دروازے تے انہاں نو دفن کیتا گیا۔ پہلا حملہ کیتا سی امیر معاویہ نے، دوسرا حملہ کیتا سی یزید بن معاویہ انہاں دے بیٹے نے۔ امام محلب بیان کردے نے کہ اس اعتبار دے نال امیر معاویہ رضی اللہ تعالی عنہ اور یزید بن معاویہ دونوں دی منقبت ثابت ہوندی ہے کہ نبی محترم صلی اللہ علیہ وسلم نے جنہاں نو فرمایا مغفور لہم یا فرمایا وجبت اوجبو قد اوجبو انہاں واسطے جنت واجب ہے، اے منقبت ثابت ہوئی، اے دے حصے دار نے انشاءاللہ۔ جس ویلے سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ نو دفن کیتا گیا، اس ویلے این قسطنطنیہ دے دروازے دے قریب کامیابی نہیں سی ہوئی، فتح نہیں سی ہوئی، مقابلہ سخت ہویا، آخر کار جس ویلے پلٹنا پیا اتھے پھر دفن کیتا۔
رومی دیکھ رہے سن یزید بن معاویہ نے ایک بڑک لگائی سی، بڑک نہیں لگائی سی، انہوں نے حقیقت دی اندر وارننگ دیتی سی کہ آئے رومی کتے ہو، جان دے ہو سی جنہوں دفن کر رہے کس قدر صحابہ دی اندر معزز اور محترم سن، اے میزبان رسول سن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے مہمان نوازی دا شرف پان والے سن، اور صحابہ دی اندر جلیل القدر سن، اسی انہوں دفن کر کے جا رہے ہیں۔ اگر یاد رکھو، کن کھول کے سن لو، انہاں دی قبر دی کسے طرح تسی بے حرمتی کیتی ساڈے بعد، تو میں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا قیامت تک سرزمین حجاز، سرزمین عرب، سرزمین ایشیا دی اندر کسے توڑے معبد خانے اور دیر دی اندر نہ ٹل دی آواز آئے گی، نہ کسے چراغ دی روشنی رہن دیتی جائے گی، سارے ملیا میٹ کر دیا گا۔ چنانچہ اس بارو اور جوان مردی دی ایک وارننگ دے نال رومیاں نو جرت نہ ہوئی کہ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالی عنہ دی قبر مبارک دی کوئی بے حرمتی کر سکن۔ بھائیو دوستو، آئیے میں اپنی گفتگو نو تھوڑا اگے لے کے چلا۔ استنبول ترکی دا بہت بڑا شہر ہے جدا اج نام استنبول ہے، 2000 سال پرانا یہ شہر ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس شہر نو فتح کرن والے واسطے جنت دی خوشخبری دیتی ہے۔ ایتھے 1100 سال تک عیسائیاں دی حکومت اور بڑا مضبوط ترین ملک، بڑا اعلیٰ مضبوط شہر قسطنطنیہ، بہت بڑی یہ فصیل یعنی یہ تحفظ بارڈر اس پورے شہر دے گرد 3 دیواراں سن، ایک باؤنڈری، او دے بعد کچھ میل دے بعد دوسری باؤنڈری، اگلے میل دے بعد دوسری باؤنڈری، گویا سدے سکندری سن، دیوارے چین سن، نہیں سدے سکندری تو بھی بڑھ کے دیوارے چین تو بھی اتے، انی چوڑیاں دیواراں سن کہ 20-20 فٹ چوڑی پہلی دیوار، اس تو زیادہ اونچی بلند اور چوڑی دوسری دیوار، اس تو اگے تیسری دیوار جڑی عہدے تو بھی بلند اور زیادہ چوڑی سی۔ مورخین کہندے نے دے اوپر 2-3 بساں بیک وقت چل سکدیاں سن، گویا سڑکاں سن، اور 20-20 فٹ اونچیاں جنہاں کو پار نہ کر سکے، اور اتنی ہی چوڑیاں، انہوں فتح کرنا کو معمولی بات نہیں سی۔ اس قسطنطنیہ دے شہر دے 3 طرف سمندر سی، سمندر ایک جانب خشکی سی، اور پورا یورپ انہاں دی پشت تے سی۔ ایشیا دے اندر، ترکی دے اندر جو صورتحال سی، جناب خلافت عثمانیہ او دی فتوحات پھیل دیاں چلیاں جا رہی سن اللہ دی رحمت دے نال، سارے یورپ دے چوڑے جڑے سن وہ انہوں سپورٹ کر دے سن کہ اے قسطنطنیہ فتح نہ ہو جائے۔ اے دے واسطے مدینیوں فوجاں گئیاں، اے دے واسطے شام مصر چو فوجاں گئیاں، اے دی خاطر بہت سارے اسلامی جرنیلاں نے یلغاراں کیتیاں، اے اعزاز پان دے واسطے دیواراں بڑیاں بڑیاں ناکام ہو جاندے سن، بڑے بڑے حصار سن ناکام ہو جاندے سن، جناب اوپر دیواراں دے قلعے تعمیر کیتے سن جتھے مسلح فوجی ہر وقت پہرا دیندے سن۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا سی، اے دی خاطر آئیے ایک حدیث آپ دے سامنے میں پیش خدمت کرا، یہ مستدرک للحاکم دے اندر موجود ہے، 4 جلد صفحہ 468 دے اندر، اور مسند احمد ابن حنبل دی 5ویں جلد صفحہ 441 دے، موجم کبیر طبرانی دے اندر، ابن عساکر دے اندر موجود ہے، اور سلسلہ ضعیفہ دے اندر بھی موجود ہے۔ یہ دی سند امام البانی نے کلام کیتا ہے، کیونکہ دیانت داری ہے کہ جو حقیقت آپ دے سامنے پیش کیتی جائے۔ قال سمعت رسول اللہ، بشر غنوی بیان کردے نے رضی اللہ تعالی عنہ صحابی رسول نے
کہندے نے میں اپنے کناں دے نال پیغمبر دو جہاں علیہ السلام دے کولوں سنیا، آپ نے فرمایا سی لتفتحن القسطنطینیہ، تسی ضرور بر ضرور قسطنطنیہ نو فتح کرو گے۔ ہائے ہائے قربان جاواں محمد کریم صلی اللہ علیہ وسلم دے میں اپنے خطبے دے ابتدا دے اندر چھوٹا جہا ایک قرآن دا اقتباس، چھوٹا جہا پیارا جہا مقدس یا اعلیٰ جہا برکت والا جملہ پڑھیا ہے، محمد الرسول اللہ، محمد اللہ دے رسول نے۔ سچ کیا میں کہنا محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم۔ کیوں میں کہنا کہ سرزمین عرب دے اندر بیٹھے، عرب ایشیا دا حصہ ہے، عرب دے اندر بیٹھ کے نبی کریم صلی اللہ علیہ وسلم اس دور دے اندر یہ بشارت دے رہے ہیں جس دور دے اندر آپ علیہ السلام نو جہاد تو کن کھرکن دی فرصت نہیں سی، اس دور دے اندر دے رہے ہیں جدو قحط سالیاں سن، اس دور دے اندر پیغمبر بولے نے جس ویلے صحابہ خندقہ کھود رہے سن، انہاں دیاں کمرہ دوریاں ہو رہی سن، سدھیاں نہیں سن ہوندیاں، انہاں نے پتھر دیاں سلیٹاں اپنے پیٹ تے رکھ کے اتے کپڑے بننے سن تاکہ انہاں دا کمر نہ ٹوٹے، مورے نہ ہل جان، اور جناب فاقیاں تے فاقے سن، کئی دنوں تو کھاتا نہیں سی۔ سیدنا جابر دا وہ کھانا جڑا 10-14 بندیاں دا کھانا سی 1400 بندیاں نو کفایت کیتا سی، اللہ نے برکتاں پائیاں سن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا معجزہ سی۔ میرے قابل قدر بھائیوں اس دور دے اندر میں کیوں نہ مننا محمد اللہ دے رسول نے صلی اللہ علیہ وسلم۔ کوئی جاہل، کوئی نادان، کوئی کافر، کوئی منکر او دے سامنے پیش کرو اس صورتحال نو اور کہو کیسر و کسرا دے فتوحات دیاں بشارتاں اس محمد نے دتیاں صلی اللہ علیہ وسلم، جو کہیں گے ہاں اندھے کو اندھیرے میں دور کی سوجی، کھان نو کھجور نہیں ملتی تے فتح قسطنطنیہ نو کر دے پینے، لیکن نہیں جدو تیرے جیسے میرے بھائی آپ جیسے میرے بزرگ آپ جیسے میری بہنہ بزرگ ماما باجیاں دے سامنے جنہ دا ایمان ہے کہ اللہ دی قسم میرے پیغمبر فاتح محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم عرب و عجم نے آپ دے ہونٹا دے وچوں لا یخرج منہما الا حق، حق دے سوا کچھ نکلتا ہی نہیں، محبت وہی بول دے نے، وہی دے موتی رول دے نے، وما نتنزل الا بامر ربک، ادھر فرشتہ ہوندا تے اللہ دے حکم دے بغیر نہیں ہوندا، ادھر میرے پیغمبر بول دے نے ما ینطق عن الہوا، رب دے حکم دے بغیر نہیں بول دے۔ انہاں نو یقین ہے، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لتفتحن قسطنطینیہ، مینوں کعبے دے رب دی قسم ہے، کیونکہ دو تاکید دے لفظ نے، ایک لام تاکید ہے، ایک نون تاکید ہے، جدو بھائیو دونوں تاکید دے جملے الفاظ حرف جمع ہو جان اس ویلے او دی اندر قسم دا معنی بندا ہے۔ اس واسطے میں کہنا مینوں کعبے دے رب دی قسم، میرے پیغمبر فرماندے نے تسی قسطنطنیہ نو ضرور فتح کرو گے، ولا نعم الامیر امیرها ولا نعم الجیش جیش ذالک، اللہ دی قسم انہاں دا امیر بھی بڑا بے مثال ہوئے گا جڑا قسطنطنیہ نو فتح کرے گا، اور اللہ جاندا جے کہ اے لشکر بھی بڑا ہی بے مثال ہوئے گا جڑا اے اعزاز پائے گا۔ تاریخ نے دسیا کہ انہاں دا امیر لشکر واقعی بڑا لائق سی، سارے بڑے لائق سن، مگر بڑا زیرک، بڑا دیانتدار، بڑا للہیت والا، نہایت اللہ دا پیارا، لائق ترین، صلاحیت والا اللہ دا بندہ، ایک مضبوط ترین جسے دا مالک، اعلیٰ ترین عزائم رکھنے والا، اللہ دے اوپر کامل یقین و ایمان رکھنے والا، او دا نام سی محمد، او دا نام سی محمد، بس اے محمد رسول اللہ نہیں صلی اللہ علیہ وسلم، اے دا بھی نام محمد سی، سلطان محمد الفاتح دے نام تے جو مشہور ہوئے، انہاں نے فتح کیتا چونکہ قسطنطنیہ نو اس واسطے فاتح دے نام دے اوپر انہاں دا لقب پیا۔ آئیے انہاں دی جنگی سٹریٹجی، انہاں دا فن مہارت حرب، جنگی مہارت، انہاں دے باپ سلطنت عثمانیہ دے 7واں حکمران سی، سلطنت عثمانیہ دا 7واں حکمران سی۔ سلطنت عثمانیہ دا میں تعارف کروانا آپ حضرات دے سامنے تھوڑا، یہ بڑے لائق ترین
سلطان مراد ثانی انہاں دا باپ سی. سلطنت عثمانیہ جدا بانی اج کل ڈرامہ ایک چل رہا ہے ارطغرل غازی، وہ دا بانی سی سلطنت عثمانیہ دا. وہ بھی نہایت بہادر، نہایت ایماندار، نہایت جری. اللہ تعالیٰ نے بڑیاں صلاحیتاں انہوں نے عطا فرمائیاں. تو خلافت عثمانیہ 3 بر اعظمہ دے اوپر محیط سی، پھیلی ہوئی سی. ترکی دے اندر آرمینیا، عراق، شام، اردن، فلسطین، بلغاریہ، یونان، مکہ مدینہ اور مصر جیسے سارے شہر نہیں، ممالک سلطنت عثمانیہ دا حصہ سن. ایک کو حکومت سے اس سب دے سب ممالک دے اندر شامل سن. خلافت عثمانیہ 1924 تک قائم رہی. پہلی جنگ عظیم دے بعد 1923 دے اندر مخالف اتحادی فوجاں نے، بدبختاں نے، جدے اندر فرانس، جدے اندر جرمنی، جدے اندر برطانیہ، ایک خباسادی جماعت جڑے اج بھی دنیا دے بڑے بڑے فرعون، نمرود، شداد، حامان، قارون جیسے خبیث نے، اج بھی بدماشیاں انہاں دیاں جاری ساری نے. انہاں نے سلطنت عثمانیہ نو جڑا تحقیق کیتا، ختم کیتا. وہ بھی ایک علامہ اقبال بھی روندا گیا کہ افسوس جنہاں نے خلافت دے خاتمے دا اعلان کیتا ان چوڑیاں دے کہن دے اوپر. اس وقت دا حکمران سی سلطنت عثمانیہ دا مصطفیٰ کمال عطا ترک دے نام تے جنہوں یاد کیتا جاندہ ہے. انہوں نے گھیریا، پلاننگ دے تحت دمکایا، روب دے اندر لے آندہ اور دستخط کروائے. ایک ہے کہ اگر تو اپنی سلطنت نو بچانا چاہنا ہے تے اس معاہدے دے اتے، ان شرطان دے اتے تو دستخط کر، ہاں یا نہ دے اندر جواب دے. ہاں نہ یاد جے ساڑھے پرویز مشرف نو بھی انہوں نے کیا سی افغانستان تے جدو حملہ کرنا سی کہ بس 2 ہی آپشن، یس نو، ہاں نہ اور کچھ نہیں. جے میں ساڑھا بہادر جرنیل مکے لہران والا جڑا سے نا پیغام تے ایک فون تے وش گیا. اس طرح مصطفیٰ کمال عطا ترک بہت بڑی سلطنت دا فرما روا وہ بھی بچ گیا. 100 سالہ معاہدہ ہویا. اس عطا ترک نے اس معاہدے دے اوپر دستخط کیتے اور معاہدے دے اندر یہ دا نام سی معاہدہ لوزان. لوزان نامی معاہدہ 2023 دے اندر یاد رکھیے گا. ایک خوشخبری ہے اللہ دی رحمت دی کہ 2023 دے اندر صرف 3 سال رہ گئے ہیں. 3 سال دے بعد اے معاہدہ 100 سالہ ختم ہونے والا ہے. مسلمانوں نے اپنی تاریخ دا علم نہیں. آئیے میں آپ حضرات دے سامنے تھوڑا رکھاں کہ اس معاہدے دے تحت سلطان نو تمام معاملات تو فارغ کر دیتا گیا، صرف کٹ پتلی رہ گیا، بے دخل کر دیتا گیا. تمام انہاں دیاں جائیداداں نو ضبط کر لیا گیا اور خلافت آئندہ تیرا جانشین نہیں رہے گا، جمہوری نظام چلے گا. اس دے تحت نظام حکومت قائم کرنا ہے تسی. اور پہلی خلافت دے خاتمے دا اعلان نال کیا گیا کہ ترکی نے اپنی سرزمین دے وچوں پیٹرول نہیں نکالنا. اس تو بھی منع کر دیتا گیا. ترکی دی بہت بڑی بندرگاہ میں عرض کر چکے ہیں کہ 3 بر اعظم انہوں لگ دے نے. اس دی معروف بندرگاہ پاس فورس نام دی جو ایشیا اور یورپ نو قریب تو ملان دی، بہت زیادہ منفعت بخش اور انتہائی اہمیت رکھنے والی بندرگاہ. یہ بھی منایا گیا کہ اس بندرگاہ نو اس پورٹ فری قرار دیتا جائے گا اور تسی یہ دے ٹرکی ٹیکس نہیں لے سکتا. پوری دنیا دے یورپ دے جہاز آن، دن آن، رات آن، تسی ایتھو ٹیکس نہیں لینا کسے جہاز دے کولوں، تسی جناب پیسے نہیں لینے. 100 سالہ معاہدے دے تحت
جہازاں نو بھی ٹیکس فری کر دیتا گیا اور ٹرکی دے اس طرح گویا کہ ہاتھ پیر بن کے اپنا کھلا عمل دخل او دے اندر داخل کر دیتا گیا اور کھلی جارحیت اور کھلی بدماشی سی ہے گویا کہ انہاں لوگاں دی اسلامی خلافت اللہ دا نام اسلامی طرز حکومت مغربی کلچر دے اندر بدل گیا مصطفیٰ کمال اتا ترک ایدہ کٹ پتلی بن گیا اپنی حکومت اور اپنی جان بچائی اور او دا حصہ بن کے پھر جناب یورپین تہذیب نو ایتھے لیاندہ بدماشیاں آئیاں شراباں آئیاں اور ایک کلچر جڑا سی بدماشی دا سیکولر ذہن بنائے گئے روشن خیالی پرویز مشرف دے الفاظ کہہ رہے ہیں روشن خیالی انہیں دیتی اتا ترک نے یورپ دی خوشنودی دے واسطے اسلام دے خلاف ہر او کم کیتا جدا اللہ اور اس دے رسول نے منع کیتا سی میں پھر کہنا اللہ تعالیٰ اپنی رحمت فرمائے 3 سال رہ گئے نے بدماشی دے معاہدے نو جس طرح میرے پیغمبر دے 3 سال سن شیب ابی طالب والے بند کر دیتا گیا حکا پانی بند سارا کچھ بند کوئی خرید و فروخت کوئی نہ معاہدہ انہاں دے نال کرے نہ انہاں نو سودا دے مسور دی دال تک چھڑا کی لین آنے انہاں نو بالکل کوئی دکاندار نہیں دے سکتا ایک خطبہ سارے نے لکھ کے کعبہ دی اندر لٹکا دیتا سی اس صورتحال دے اندر میرے پیغمبر علیہ السلام اور آپ دا خاندان انہوں نے مشکلات دے اندر 3 سال گزارے درختوں دے پتے کھا کھا کے بل بلا کے چھوٹے چھوٹے بچیاں دے رونے سارا کچھ برداشت کیتا آخر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا او ظالمو تہاڈا معاہدہ جڑا سی جا کے پتہ کرو جڑا کعبہ دے اندر تسی لٹکایا سی اور بڑا مقدس سمجھ کے او دے اوتے عمل کر رہا سو میرے اللہ تعالیٰ نے اپنی کرم نوازی دے نال جا کے دیکھو انہوں سارے نو دیمک کھا گئی ہے ختم ہو گیا وہ چونکہ کعبہ دے اندر سی انہاں واقعی نہیں سی دیکھیا کہنے لگے لے محمد نو تے 3 سال ہو گئے نے وہ تے اتھوں کھڈ چو باہر نہیں نکلے جڑی غار دے اندر موجود سن اوتھے پناہ گزین ہے جناب انہوں کس طرح پتہ لگ گیا غلط ہے اور دوسرے نے کہا بکواس بند کر جن نے محمد نے آج تک کدے غلط بات نہیں کی تو جا کے کعبہ دا دروازہ کھول کے اندر ویکھو تے صحیح جا کے جس ویلے دیکھا واقعی اس گتے نو سارا نو دیمک کھا چکی مارے شرم دے پھر انہوں نے اپنا پہرا چکیا میرے قابل قدر بھائیو میرے دوستو آئیے میں عرض کرا فلسطین دی تھوڑی جی فتح دے متعلق میرے پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا بہترین لشکر اور اے بہترین انہ دا امیر ہوئے گا انہ دے واسطے اللہ تعالیٰ دیاں رحمتہ ہون گیاں اس سلطان محمد فاتح جدا باپ سی سلطان مراد ثانی انہیں اپنی زندگی دے اندر ہی ایدی تیاری شروع کر دی بہترین لائق ترین اساتذہ ایدی تربیت کر دے سن ایدے بیٹے دی او دی تعلیم دا بہترین اساتذہ دا اہتمام سی بڑے بڑے جرنیل حوصلہ مند انہوں تھپکیاں دین والے اور انہوں ذہن سازی کرنے والے سن اللہ دی توفیق دے نال پیغمبر دے بعد 700 سال 750 سال بعد دی بات کر رہے ہیں اس شہر دے اندر سلطان محمد فاتح نے 2 سال 19 سال دی عمر دے اندر یہ تخت نشین ہوئے انہاں دا باپ لائق ترین سلطان مراد انہوں کہہ گیا ٹاسک دے کے گیا بیٹا میں تینوں ایک ٹاسک دینا ایک ذمہ داری اور کچھ نہیں کہ قسطنطنیہ نو فتح کرنا ہے اور ان عیسائیاں چوڑیاں دے کولوں آزاد کرانا ہے تے میرے بیٹے محمد نے آزاد کرا سرزمین عرب تے اسلام دا غلغلہ مچان والا محمد اللہ دا رسول سی صلی اللہ علیہ وسلم اور قسطنطنیہ دیا چولہ ہلان والا او دا غلام محمد ہوئے گا جنہوں محمد الفاتح کے آ جائے گا اپنی ایک بیگم جڑی بڑی لائق ترین سی وہ بھی یورپ دے وچوں ویاہ کے لے آندی سی بڑی ایمان والی بڑی بہادر خاتون او دا انتخاب کیتا سلطان مراد ثانی نے انہوں کہندا سی اپنی بیوی نو کہ تو محمد نو میرے بعد میری زندگی دے بعد بھی ایک میرے بیٹے نو بات یاد کرواندے رہنا انہوں کہنا قسطنطنیہ جدو ملاقات ہو بھی تینو ادب دے نال ماں سمجھ کے سلام کرے میرا بیٹا تے تو انہوں کہنا ہے تھپکی دینی ہے کنڈ تے ہاتھ مار کے کہنا ہے بیٹا قسطنطنیہ بھولنا نہیں یہ سبق یاد رکھنا ہے اپنے باپ دا چنانچہ
اللہ تعالیٰ نے رحمت فرمائی، 2 سال انہیں پلاننگ کی تھی، 21 سال دی عمر دی اندر انہیں قسطنطنیہ نو فتح کیتا۔ قسطنطنیہ دی صورتحال کیسی؟ میں عرض کر چکیا 3 دیواراں سن جدی فصیل سی 20-20 فٹ اونچیاں، 20-20 فٹ چوڑیاں، بلکہ اس تو زیادہ اگلی دیوار اس تو چوڑی، اگلی دیوار اس تو چوڑی، اور 3 پاسے سمندر، سمندر دے اندر انہوں نے بحری جہاز 24 گھنٹے پہرا دین والے، کیونکہ انہوں نے پتا سی چوڑیاں نو کہ محمد نے انہوں صلی اللہ علیہ وسلم انہوں ہدف دیتا ہے اور فرمایا کہ فتح ہونا ہے، لہذا اپنے آپ نو بچانا ہے۔ 1100 سال حکومت کی تھی انہوں نے، 1100 سال پرانے حکمران، ہر وقت بحری بیڑے جناب 4 چفیرے پہرے دے اوپر اور بڑی بڑی زنجیراں انہوں نے سمندر دے اندر ادھر بنیاں درمیان دے اندر لٹک رہی نے تاکہ کوئی بحری بیڑا انہوں کراس نہ کر سکے، الجھ جائے، وہ دے پاؤں الجھ جان۔ محمد الفاتح نے بڑے دورے کیتے، کچھ فاصلے تے ایک محل تیار کروایا، اپنی رہائش اوتھے لے گئے، گاہے بگاہے اتھوں جا کے دیکھ دے، جائزہ لین دے، آخر انہوں نے بحری بیڑا تیار کیتا تاکہ سمندری سفر جیڑا ادھروں بھی حملہ اور یلغار کیتی جا سکے، اور توپ تیار کروائی جدا قطر 2.5 فٹ سی، اور چھوٹی توپاں بھی او دے نال، اور او دا گولا کوئی بارود نہیں سی، او دے وچ سادہ پتھر کٹ کے گولی بنائی، گولا بنایا جاندہ جیڑا 5 من دے قریب گولا سی، اور پتھر پھینک دی سی، جیڑا پہلا پتھر پھینک گیا 7 فٹ زمین دے اندر دھنس گیا۔ سلطان نو یقین ہویا ہے مار کرے گا، کم دکھائے گا، انہا کہ 7 فٹ اس قدر پچھو، اور ایک عیسائی دے کولو تیار کروائیاں گنا اے توپا جناب ان بحری بیڑے نے وہ دے توپا نے انہاں دے اوپر فوجی بھی نے، ایک اس طرح لے جائے جان 15-20 کلومیٹر دا سفر ہے۔ سلطان نے بڑی مشاورت کی تھی، اللہ دے کو دعاواں اپنے فوجیاں نو غیرت والا بنا دیتا، ہدف دیتا، رات دن پوری مشینری اس پاسے لگا دیتی۔ ایک رات ہے، سلطان کہندا اگر صبح ہو گئی تے کم نہیں بنے گا، رات دے اندر اے بحری بیڑے کشتیاں اتھے پہنچانیاں نے، اور اتنے باری بھرکم کہ جنہوں بیل بھی نہیں کھینچ سکتے، اونٹ نہیں کھنچ سکتے، کیا کریے؟ موڈیاں تے چک کے لے جانو اسیر ہے، خشکی دے راستے کس طرح پہنچایا جائے؟ سلطان محمد الفاتح نے اپنی جرنیلہ دے نال مشاورت دے بعد فیصلہ کیتا، 1000 اونٹ ایک رات دے اندر، 1000 اونٹ ایک رات دے اندر ذبح کر دیتے، انہاں دیاں کھلاں الٹیاں بچھائیاں، انہاں دی چربی پگھلائی، او دے اوپر پھیلائی، معاملہ پھسلن بن جائے، پھسلن بنائی، تلکن بنائی، جناب 15 تو 20 کلومیٹر دا فاصلہ اس بہادر اسلام دے جرنیل شیر نے اس طرح بچھا دیتی، سڑک بنا دیتی، او دے اوپر کشتیاں رکھیاں، اپنے جرنیلہ فوجیاں نے کہا دھکا لگاؤ، کچھ اگوں کھچو، کوئی پچھو لے کے جاؤ، رات ایک دن نہیں چڑھن دینا، رات چراغاں بتیاں بلدیاں پئیاں نے، انہاں نو تصور بھی نہیں سی کی ہو رہا ہے، کادی روشنیاں نے، لیکن اللہ دی توفیق دے نال انہاں ایک رات صبح دا سورج طلوع ہون تو پہلے کشتیاں سمندر دے اندر لنگر انداز ہو چکیاں سی، اسلامی فوجاں دے اندر موجود نے، ادھرلے پاسوں توپاں اٹھائیاں، اتوں دی خشکی دا راستہ، ان دیواراں تے بمبارمنٹ ہو رہی ہے، ادھروں بمبار ہو رہی ہے، گویا سمندری رستہ، ادھروں بھی یلغار ٹھا ٹھا، خشکی دے رستے ادھروں بھی پھا پھا، پریشان ہو گئے عیسائی، کہنے لگے کی کیتا جائے، مگر اتنی لکھاں دی فوج او دا مقابلہ کرنا بھی انہاں دے بس دی بات نہیں، ماں سوا اس دے کہ حصار دے اندر پناہ حاصل کرن۔ آخر سلطان توپاں جس ویلے جناب بمبارمنٹ کر رہی نے، دیواراں دے اتے مار رہی نے، اللہ دی رحمت نالے رات روندے نے، قنوت نازلہ پڑھ دے نے،
اللہ دے کولوں دعاواں کردے نے، او دی مدد طلب کردے نے، اللہ دی مدد آخر آئی، عرش والے رب نے مدد فرمائی، دیواراں دے اندر دراڑا پئیاں، سلطان نے سجدہ شکر ادا کیتا کہ دیواراں دے اندر دراڑا آ گئیاں نے، بمبارمنٹ تیز کر دیو، آخر وہ دی اندر ہول بننا شروع ہو گیا، رستہ بن گیا، فوجاں ادھر دی گھسیاں، اگلی دیوار نو کراس کیتا، اگلی نو توڑ کے کراس کیتا، اللہ دی رحمت دے نال کچھ بلندیاں جس ویلے چڑھن لگے، ان رومیاں نے بدبختاں نے گرم آئل تیل گرم کر کے کلکلاندا ہویا، اتوں انہاں دے اوپر دیگاں الٹائیاں، کئی ایک اسلام دے جرنیل اور سپاہی کوئی نہ ہوئے، چل کے نیچے گرے، اللہ اکبر، مگر ہمت نہیں ہاری، سلطان نے کہا نہیں، قربانیاں دے کے سارے کم ہوندے نے، اس واسطے ہمت نہیں ہاری، آخر کار اللہ تعالیٰ دی توفیق دے نال اس قسطنطنیہ نے فتح کیتا، اللہ تعالیٰ دی رحمت آئی اور جا کے انہاں دے اعلان کیتا سی جو کچھ دن لیٹ تو ہویا، ڈیٹ دیتی سی فلاں دن فلاں انہاں دے بڑے گرجے دی اندر اللہ دی توفیق دے نال اسی نماز ظہر ادا کرا، نماز ظہر جا کے انہاں دے بڑے گرجے دی اندر ادا کیتی، اوتھے خطبہ دیتا، لوگاں نو عام معافی دا اعلان کیتا، کیا میرے پیر دا نام بھی محمد، اس دے غلام دا نام بھی محمد ہے، انہوں نے مکہ فتح کر کے کیا سی انتم طلقاء لا تثریب علیکم اليوم، میں بھی اعلان کرنا جاؤ تسی سارے دے سارے اللہ دے فضل دے نال آزاد ہو، کسے دی جان نو کوئی خطرہ نہیں، کسے دی عزت نو کوئی خطرہ نہیں، اسلامی فوجاں کولوں یاد رکھیے گا، حالانکہ صورتحال ہے ان الملوک اذا دخلوا قریتا افسدوها، تو انہوں یاد ہوئے گا اس ہلاکو خان نے اور اس قسم دے کافر جرنیلہ نے انسانی کھوپڑیاں دے منار کھڑے کیتے سن، مگر اسلام دے جرنیل نے کیا، یاد رکھو سب دی عزت بھی محفوظ، سب دا مال بھی محفوظ، اقلیتاں دے حقوق بھی ملن گے، ہاں جڑا مسلمان ہو جائے گا وہ ساڈا بھائی ہوئے گا، انشاءاللہ سے انہوں فراخ دلی دے نال سینے دے نال لگاواں گے، اے قسطنطنیہ اللہ دے فضل دے نال فتح ہویا، اللہ تعالیٰ دے اس نیک بندے نے دا نام اسلام تبول رکھیا، جڑا بعد دے اندر اسلام بول تو استنبول مل کے بنیا، آج جڑا دنیا دا بہترین شہر ہے، اے دے واسطے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا تسی فتح کرو گے، اس واسطے اللہ تعالیٰ نے 700 سال دے بعد جا کے اپنے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی اے بشارت اور اس خواب نو عملی جامہ دیتا، اللہ دے کولو دعا ہے اللہ انہاں سارے اندے اتے رحمت نازل فرمائے، اللہ پاک انہاں دے جڑا بہت ڈرامہ آیا اور دنیا دے اندر پھیلیا بڑا ہٹ ہویا، وہ ڈرامہ دیکھن دے واسطے علماء دے کولو اجازتاں طلب کیتیاں جاندیاں، جی اسلامی تاریخ تو آگاہی دے واسطے نادانہ نو اگر اس طرح ڈرامے دے صورت دے اندر ایک حقیقت نو فلما کے دیتا جائے تاکہ انہاں دے خون کھولن، خون گرم ہون اور انہاں دے جوہر بہادری دے جو بھی نے اللہ تعالیٰ انہاں توانائیاں نو میدان دے اندر لے آئے، انشاءاللہ کم ہون والا جے دنیا دے اندر اسلام دی اور کفر دی سب تو بڑی تیسری جنگ جڑی ہے وہ ہونے والی ہے، او دے واسطے اپنے ذہناں نو تیار کرو، اللہ تعالیٰ تواڈے تے میرے تے رحمت فرمائے اور عالم اسلام تے رحمت فرمائے، اج او دا ہی محترم طیب اردوان ترکی دا حکمران فرما روا اللہ نے نیک دل حافظ قرآن قاری قرآن دینی مدارس دا پڑھیا ہویا اللہ تعالیٰ نے حکمران دیتا ہے، جتھے برما دے اندر ظلم ہویا کوئی سر چک کے نہیں سی دیکھتا تے مذمت نہیں سی کردا، اپنی زوجہ محترمہ دے نال اوتھے او شیر اللہ دا پہنچیا، وہ پھوٹ پھوٹ کے روئے کہ کوئی تو ہے مسلم حکمران جو ساڈے کول آ کے داد رسی دے واسطے پہنچیا، انہیں انہوں نے تسلیاں دیتیاں، انہیں مذمتاں کیتیاں، ہر میدان دے اندر ہر موقع تے کشمیر دا معاملہ آیا انہیں مسلمانہ دی حمایت کیتی، فلسطین دا معاملہ آیا مسلمانہ دی حمایت کیتی، شام دا معاملہ آیا مسلمانہ دی حمایت دے اندر بولیا، دعا کرو اللہ پاک اپنی رحمت دے نال دیگر حکمرانوں بھی ایسی غیرت ایمانی اور بہادری دا جذبہ عطا فرمائے تاکہ دنیا کائنات دے اندر مل کے اللہ تعالیٰ دے دین دی عظمت دے پرچم لہرائے جان اور مشکل وقت دے اندر یک جان ہو کے سیسا پلائی دیوار ہو کے حکمران بھی اور انہاں دی اقوام بھی ساریاں کفر دے سامنے کھڑیاں ہو سکن، جزاکم اللہ وآخر